ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم الرفیق الاعلی سی بارہ ربی دی صبح جی عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں حکم میرے اللہ دا پورا گھومن والا سی بارہ ربی دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی ایشا وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا کلینا والا سی بارہ ربی دی صبح فاطمہ آئی ویندی ابا پیارا واکر بابی کیڈا دکھ ہے بارا آ گیا نیڑے نیڑے اجل پیالہ سی بارہ ربی دی صبح کہندا بلال سونیا میں مر جامدا تہاڈی جدائی والا صدمہ نہ پامدا زندہ ہمیش کاری رب تعالی بارہ ربی دی صبح